بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھن والے تمام بھین بھائیاں نوں السلام علیکم۔ بھین بھائیو، میں گھر جا رہی ہاں روٹی لے کے۔ ساری دیہاڑی جیہڑا میں کماں کاراں چ بزی سیگی، مصروف سی تے ویڈیو نہیں بنا سکی کیونکہ اوہناں نے اجازت نہیں دتی۔ ہن روٹی گھر لے کے جاؤں گی تے تہانوں دکھاؤں گی کی لے کے آئی ہاں تندور توں۔ لو جی بھین بھائیو، آلو پھلیاں نال تندور دی روٹی تے ایہہ کھاؤں گی۔ بھکھ بہت زیادہ لگی آ۔ تے جیہڑے بھین بھائی نے روٹی کھانی آ، سو بسم اللہ، آیو روٹی کھا لو۔ خالص اگ دے اتے بنیا ہویا سالن تے تندور دی گھر دی روٹی، ایہہ خالص آ۔ ایہہ کولیاں تے بنیا ہویا سالن بڑا ہی مزیدار، نال کڑھی آ۔ آہ دیکھو پکوڑے، ایہہ گھر دی اے، تندور دی نہیں۔ ایہہ لے کے آئی باجی دے گھروں، اوہنے کڑھی بنائی سی، کہندی سی کڑھی وی لے آ۔ میں کہیا چل میں تاں ہن روٹی لے لئی۔ کہندی ہن جاندی جاندی کڑھی وی پھڑ لے۔ فیر بھین بھائیو میں کڑھی پھڑی، ہن ایہہ کھاؤں گی۔ تے جیہڑے بھین بھائی نے کھانی سو بسم اللہ آیو تے چینل نوں ضرور سبسکرائب کریو۔ دسیو میری اج دی ویڈیو کداں دی آ۔ ہن ایہہ کھا کے تے میں سو جانا۔ سویرے جیہڑے گھر دے کم آ اوہ کروں گی تے نال اپنے بھین بھائیاں نوں دکھائی جاؤں گی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دن چڑھ گیا بھین بھائیو، تے مصالحے مسولے کٹن ڈئی آں۔ میں آلو پکانے آ۔ میں کہیا مصالحے کٹ کے علیحدہ رکھ لواں، آلو پیاز کر لینی، ادرک لہسن کر لینی، تے ایتھے ہانڈی پکا لینی آ۔ آہ دیکھو، ایہہ ہلکی جیہی رس مسی جیہی پکانی آ بھن کے۔ موسم دیکھو تسی، اج بڑا ہی خوشگوار آ۔ تے جیہڑے کم باہر دے کرنے اوہ وی کر لینے آ، تے جیہڑے گھر دے کرنے اوہ وی۔ اج اک دو سوٹ کرنے، اک دو تے نہیں، واہوا ہی کرنے آ، اج دی دیہاڑی چ کرنے آ۔ طبیعت وی اس طرح وا جداں کہ تہانوں میں لفظاں چ نہیں دس سکدی ہیگی بھین بھائیو۔ تے چلو کم بہنے آں جیہڑا کرنا۔ ایتھے جی بھین بھائیو، انج دے پہلے وی اک دو سوٹ میں کر لئے ہوئے سی، ایہہ فیر اک کرنے واسطے آ گیا۔ باجی وی آ گئی نال ہی میرا پتہ لین واسطے، میری طبیعت نہیں سی صحیح ہیگی۔ تے ایہہ کرنا وا، ایہدے گلے بناؤنے آ، پیچاں دا کم کرنا، ایہدے باہواں کرنیاں، ایہدی سوٹ دی کٹنگ کرنی آ۔ آہ ایہہ میں کچی پائی آ باہواں نوں کٹنگ پا کے، تے ایہہ تیار کرنا، اک دو ہور کم آ، اوہ وی کرنے آ۔ ہانڈی میں پکا لئی سی، میں کہیا طبیعت دا پتہ کوئی نہیں، بھروسہ نہیں، جیہڑا کھانا تے پینا ہے نا بھین بھائیو، بھکھے وی نہیں رہیا جا سکدا۔ تے بازوآں نوں میں کٹنگ پا لئی سی، پیچ نوں وی کٹنگ پا لئی آ۔ ہن میں ایہدی پیچ لا کے قمیض تیار کر لینی آ، ایہہ کرنی آ۔ فیر جیہڑے باہر دے کم کرنے آ، اوہ کرنے آ۔ فیر ایہہ دیکھ کے وی آؤنا جے بن گیا تے ٹائم سر، نہ بنیا تے نہ سہی۔ آہ دوسری بازو آ، انج دے پہلے وی میں کیتے آ۔ جے تہانوں میرے ڈیزائن ویڈیو دیکھدے آ تے تہانوں ضرور پتہ ہوؤگا۔ تے آہ بریک بریک بھین بھائیو دیکھو، کم آ اینا آسان نہیں، دیکھن نوں ہر چیز آسان لگدی آ تے کرو تاں پتہ چلدا۔ خیر بہرحال ایتھے جی میں دوپٹہ لیا چک تے مینوں پیسے لینے آ، کسے نوں پیسیاں دا کہیا سیگا، کم کر کے دتا سی، 2-3 دن توں گھرے نہیں سی ٹکردی کسٹمر، اوہ لے کے آؤں گی ہن۔ تے چھوٹے چھوٹے کلپ بھین بھائیو نوں باہر نا بنا کے دکھا دوں گی۔ تے کم تے ہجے پیا ہی آ، پورا نہیں ہویا، جے ہوئے گا تے میں تہانوں اج ضرور ہی فائنل لک دکھاؤں گی۔ تے اوہ پیسے لے آواں، فیر اگلی گھر نہ ٹکرے، فائدہ کوئی نہیں۔ جنا تر سکی تروں گی، باقی فیر رکشہ پھڑوں گی بھین بھائیو، تے چھوٹے چھوٹے کلپ دکھاؤں گی۔ ایہہ جی ہن باہر ایتھوں تر کے اگے جنی جوگی ہوئی فیر رکشہ پھڑ لاں گے بھین بھائیو۔ پیسے میں لے لئے ہوئے آ اوہناں دے، محلہ وا تے ایدھروں باہروں ایتھوں اگانہہ کر کے سجے بنیوں روڈ ملنا وا، روڈ توں اوتھوں فیر آپاں چین چین پھڑ لاں گے۔ جے سستا رکشہ مل گیا تے رکشہ لے لواں گے۔ تے ایتھوں ہن تر کے ہی، آہ دیکھو گھر لوکاں دے بنے ہوئے، ایہہ دیکھو آہ گھر دیکھو تسی۔ بس اللہ تعالیٰ کرائے داراں نوں وی اپنا اپنا گھر دیوے۔ میرے مکان دی وی چھت کچی آ، ہے تاں کرائے دا ہی آ، لیکن کرنا میں اپنے پلیوں، مالک مکان کرا کے نہیں دیندے۔ لو جی بھین بھائیو، گھر آ گئی آں ہن میں، تے ہن جیہڑے گھر دے کم کرنے والے اوہ کروں گی۔ تے اللہ دا شکر آ، مینوں پیسے مل گئے آ خیر خیریت نال۔ 2-3 دن توں پچھے چکر تے چکر رکھیا ہویا سی، جیہدی وجہ توں میں ویڈیو وی نہ بنا سکی۔ کپڑے دھو کے ایتھے پائے سی سویرے، ہنے سک گئے ہونے آ۔ ایہناں نوں لاہوں گی، لاہ کے ایہناں نوں ایتھے تہہ لاؤں گی۔ تے بس موسم اگانہہ توں اگانہہ ہن بدلدا جانا، موسم اگانہہ توں اگانہہ ہن کھلدا جانا وا۔ آہ دیکھو، تے پرندیاں دا سویرے تے میں دانا پانی پا تا سیگا، میں تہانوں دکھایا ای نہیں۔ ہن دیکھدے آں کی حساب کتاب آ۔ دانا تاں ہیگا، پانی بھین بھائیو آہ سکدا جاندا پانی نا، پانی پا لینے پورا۔ آہ دیکھو، کھا کھا کے نا وچ جدوں چھڈ دیندے آ تے فیر اوہ ہرا ہو جاندا، پوٹ وی صاف کرنے والا۔ بہرحال فیر وقت تاں میرے چ انج ای پانی پاؤں گی۔ آہ تھلے کرائے دار جیہڑے نیانیاں والا گھر آ، بہت کھپ پاؤندے آ۔ دیکھو، گھر دی صفائی ستھرائی رکھنی چاہیدی انسان نوں، ہتھ پیر ہون نا، ہولا ہولے کم کردا رہوے۔ بہرحال خیر، نیانیاں والا گھر کہہ نہیں سکدی۔ بہرحال میں تاں اپنے پورشن دی نا، اپنے حصے دی صفائی رکھدی آں۔ ویکھو بھین بھائیو، بس دعا کرو میرے کول پیسے آ جان، میں نا ایس جیہڑی چھت آ نا، ایہہ تے مٹی پوانی اے، ایہہ سدھی پدھری کرنی، گھر دی ساری صفائی اے۔ تے میں ہن بھین بھائیو پانی پانا سی گملیاں چ، کہنی آں پرندیاں نوں، اوہ پا لاں پورا۔ مکیا۔ لو جی، بسم اللہ پڑھ کے سجے ہتھ نال پانی پاؤنے آں۔ اللہ تعالیٰ قبول کر لے۔ اپنیاں چھتاں تے سردیاں ہون یا گرمیاں ہون، دانا پانی پا کے رکھو تاکہ پرندے آن، کھان، دعا دین۔ تے ایہہ وی صاف کرنا پوٹ، 1-2 دن تک کردی آں، کوئی گل نہیں۔ ہجے انج ای سار لینی آں، چنجھ وچ کوئی دانا پھسا لیندے نا، اوہ فیر ایتھے وچ چھڈ وی دیندے آ۔ ایہہ وی اداکاریاں بڑیاں کردے آ۔ ایہہ سوٹ سین ڈئی سی بیٹھی بھین بھائیو، گلا جوڑن ڈئی سی، پن لائی تے ریل مک گئی کالی۔ تے میں ہن جا کے پہلے کالی ریل لے آواں انج دی، تے فیر ایہنوں سینی آں، کیونکہ دھاگا مک گیا ہویا وا۔ ایہہ تے باقی جیہڑے سوٹ آ اوہ وی کرنے والے آ، اوہناں نوں تاں کسٹمر جیہڑے کہندے سی ہن اسیں چلے آں لاہور تے تسیں ٹھہر کے دے دیو 4 دن، میں فیر ایہہ دوالے ہو گئی۔ تے میں کہیا ہن ریل لے آواں جا کے ہٹی توں کالی، تے فیر اوہنوں تیار کردی آں۔ لو جی بھین بھائیو، ریل تاں میں لے آندی آ، ایہہ دیکھو کالی۔ تے ایہہ وی بھین بھائیو 20 روپے دی آ، سستی ایہہ وی نہیں آ۔ تے چلو بہرحال سوٹ نوں پورا کردی آں۔ باجی مینوں فون کیتا وی توں کتھے سی سویر دی، گھرے نہیں سی۔ میں کہیا میں کتے گئی ہوئی سی۔ وی آکھے جی میں دہی بھلے تے گول گپے تیرے لئی لے کے رکھے۔ میں کہیا جے فیر لے کے رکھے آ، آلو تاں میں پکائے آ، یا تاں فیر لے آ۔ اوہ ہن کہندی میں لے آؤں گی، ایتھے بیٹھی میں پورا دھپ سیکدی سی۔ تے خیر بہرحال آہ سوٹ پورا کردی آں، ایہہ نال دی ریل آہ دیکھو نال رل گئی آ۔ کالے رنگ دے وچ وی بھین بھائیو کئی رنگ آ، کالے رنگ چ وی کئی رنگ ہوندے آ، ہلکا کالا، گہرا کالا۔ فیر ہن ریل چڑھاؤنے آں مشین تے، تے ایہنوں پورا کردی آں، فیر وی تہانوں دکھاؤں گی فل لک۔ تے اک آہ وا، ایہہ وی کرنا مالٹیا جیہا، ایہہ وی کر کے تیار کرنا اے۔ گرم آ، کڑھائی ہوئی ہوئی اے، ایہہ میں کھولن اس نہیں ڈئی، جدوں ایہنوں تیار کروں گی فیر تہانوں دکھاؤں گی۔ ایہناں دی وی فل لک تہانوں دکھاؤں گی، لازمی ضرور دکھاؤں گی۔ چنگا، تے بس ہن سب توں پہلے جیہڑے کم کرنے والا نا، سب توں پہلے اوہ کالا، ایہنوں پورا کردی آں، فیر باقی کم کردی آں۔ ایہدے تے بہنی آں مشین تے۔ لو جی بھین بھائیو، باجی لے آئی میرے لئی گول گپے، ایہہ کھاؤں گی۔ گول گپے ای کہندے ایہناں نوں، آہو، ذہن چوں نکل جاندیاں چیزاں۔ تے ایہہ کھاؤں گی، ایہہ لے کے رکھے سی میرے لئی۔ میں کہیا توں کاہتوں اینی کھیچل کیتی، رہن دینے سیگا، توں کھا لیندی پراں۔ تے کہندی نہیں، میں ہن فیر مشین تے نہ بیٹھی۔ میں کہیا چل ہن ایہہ کھا لینی آں۔ کھا کے جدوں جوں شام ہوندی جاندی اے، طبیعت جیہڑی اے نا ساتھ نہیں دیندی۔ ایہہ دیکھو چٹپٹے، جیہڑے بھین بھائی نے کھانے آ، آیو سو بسم اللہ۔ ایتھے ہن میں بھین بھائیو گھڑی آرام کرن لگی آں، پردہ اگے کر کے۔ طبیعت بڑی خراب جیہی آ، بعد چ اٹھ کے کپڑیاں دیاں تہواں لاؤں گی۔ گھر دی ساری صفائی آ، ہن مینوں صفائی کرن دی وی ضرورت نہیں ہیگی، دھپ ہجے ہیگی آ۔ اچھا جی بھین بھائیو، سو کے اٹھی، طبیعت بڑی خراب ہوئی آ۔ دیکھو، شام ہو گئی آ تے سر چ اینی زیادہ پیڑ ہون ڈئی اے، میں تہانوں دس نئیں سکدی۔ سوٹ پورا ای کوئی نئیں کر سکی، بس اج ایدھر اودھر دے ای سارے کم کیتے آ۔ تے ہن اٹھ کے پیناڈول کھانی آں، گھٹ چاہ دا بناؤنی آں تے دیکھدے آں کی کرنا وا۔ فیر مشین تے بیٹھوں گی جے بہہ ہویا تاں، نئیں تے نہ سہی، کیونکہ میری طبیعت ساتھ نئیں دیندی۔ اوہناں نوں ویسے وی سوٹ پرسوں چاہیدا، اس لئی میں وی کھیچل کردی آں کسے پاسے نا۔ اگ لگ گئی خورے، آہ دیکھو۔ تے کسٹمر نوں سوٹ چاہیدا ای نئیں۔ کوئی کہندا پرسوں لے لینا آ، باجی وی فون کر کے کہندی وی توں پرسوں سی دئیں۔ تے ایتھے فیر میں اپنی ویڈیو دا اینڈ کروں گی، پیناڈول کھاؤں گی۔ تسیں جاندے جاندے چینل نوں ضرور سبسکرائب کریو تے میری ویڈیو نوں ضرور لائک کریو۔ تے پیناڈول کھاؤں گی۔ مینوں تاں پیسیاں دی ضرورت سی، سوٹ ہن میں ایتھے ای چھڈ دتا۔ تے چلو، ایہنوں تیار کر کے ایہدی فائنل لک تہانوں ضرور دکھاؤں گی۔ چنگا، چینل نوں سبسکرائب کریو، اپنا خیال رکھیو، اللہ دے حوالے۔